محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب ارحمهما كما ربياني صغيرا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني عملا رب زدني علما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من عمل صالحا فلنفسه ومن أساء فعليها ثم إلى ربكم ترجعون صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم سونا بیٹھ جا رب آنکھیں توجہ مکمل میری طرف کر کے گفتگو نو سماعت فرمانا اللہ تعالیٰ اپنے محبوب علیہ السلام نو کی فرماندے نے کہ سونا بیٹھ جا رب آنکھیں کدے آپے بھی تھوڑا آرام تو کر لیا کر ان اکھیاں جو ہنجواں دے
کدی خالی جام بھی بھر لیا کر تے اگوں رو کر یار نے جواب دیتا اگوں رو کر یار نے جواب دیتا میں تے کسے آرام نو جان دنئی اے گناہگار امت دا غم ڈاڈا اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیندراں ماندا نہیں اے سونے والے رب کو راضی کر کے سو کیا خبر اٹھے نہ اٹھے صبح کو اور کیا خبر کہ تیری صبح بھی ہو نہیں کیا خبر کہ صبح کو ہو زیر زمین ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین امام الانبیاء سرور کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ضابط اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے اللہ رب العزت دا نہایتی فضل و کرم ہے کہ جس رب دی توفیق خاص نال اسی اس مقام تے پاک کر دے اندر جمع ہوئے ہیں اللہ میرا اور تساں احباب دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات ذی القدر اللہ رب العزت نے میرے پاک پیغمبر علیہ السلام نو اے جڑی امت عطا فرمائی ہے میرے آقا فرماندے نے میری امت دے دو گروہ نے ایک گروہ ہے نیکیاں کرنے والا اور دوسرا گروہ ہے برائیاں کرنے والا سب تو پہلا تے اپنے مالک دے کولوں یہ دعا کرنے ہاں کہ اے اللہ سانو بھی اپنے نیکیاں کرنے والے صالحین بندیاں دے اندر شامل فرما ہن اسی اے تجزیہ کرنے اے سوچنے اے دیکھنے کہ جنہیں اسی اس مسجد دے اندر بیٹھے ہیں ساڈا کس گروہ دے نال تعلق ہے ساڈا برائیاں کرنے والے دے گروہ نال تعلق ہے یا نیکیاں کرنے والے گروہ نال تعلق ہے ساڈا برے لوگاں اندر شمار ہے یا ساڈا نیک لوگاں اندر شمار ہے میں اللہ دے ہاں امید رکھ کے اور اپنے مالک دی رحمت دے نال اے بات کراں گا کہ انشاءاللہ الحمدللہ کہ جنہیں بھی رب دے گھر دے اندر آ کے اسی جمع ہوئے ہیں ساڈا انشاءاللہ نیکوکاراں دے اندر شمار ہے کہندے نہیں انشاءاللہ نیک جنہیں بھی نے سارے کہن انشاءاللہ امید رکھنی چاہیے نہیں اللہ دے کولوں ہن بندہ کہے میں بد ہاں میں برا ہاں میں کیوں دعا منگا
ہمیشہ اللہ دے کولو اچھائی دا سوال کرو، ہمیشہ اللہ دے ہاں حسن ظن رکھیا کرو کہ انشاءاللہ الحمدللہ اسی سارے نیک لوگاں دے اندر شمارا کہو انشاءاللہ الحمدللہ۔ اللہ دی رحمت بڑی وسیع ہے۔ ایک بندہ پہلے ہی گناہ گار ہے، او ہور گناہ کر کے او میں دی اگی بڑا گناہ گار ہاں، میں نیکیاں کر کے کی کرنا ہے، او دل دے اندر دنسدا جاندا ہے۔ کدی سوچ کے تے ویکھ ہو سکدا ہے اینے گناہ کرنا ہے پیا، ایک نیکی کریں ہو سکدا ہے اللہ تیرے سارے گناہ ہی معاف کر دے۔ دل جو نکلنا چاہیے کہ دل چ وڑنا چاہیے۔ اللہ تعالیٰ سانو اس برائیاں دی دل چو نکلن دی توفیق عطا فرمائے۔ حضرات دی وقار ایک گروہ برے لوگاں دے، ایک گروہ اچھے لوگاں دے، تے میں دعا کیتی اللہ سانو اچھے لوگاں اندر شمار کرے۔ حضرات دی وقار اے نیکیاں صرف اللہ تعالیٰ نے مومن مرد عورتاں نو عطا فرمائیاں نے کہ نیکی اچھا عمل نیکوکار لوگ کون ہوندے نے جڑے ایمان والے ہویا کردے نے، جنہ دے سینیاں دے اندر ایمان موجود ہے، جڑے مومن کہلوان دے حقدار نے، او کیڑے لوگ نے۔ اور چھوٹی تو چھوٹی نیکی اللہ رب العزت کتنا اجر عطا فرماندے نے۔ بندہ نیکی کر دے چھوٹی سمجھ کے، لیکن او دا اجر پہاڑاں دی طرح اللہ عطا فرماندے نے۔ مثال دے طور تے ایک بندہ ایک کھجور اللہ دے رستے دے اندر پیش کر دے، اللہ دے رستے اندر کسے غریب نو دیندا ہے، ایک کھجور کسے نو کھلاندا ہے، اللہ فرماندے نے میں ایدی کھجور نو اتنا سنبھال کے رکھنا، اتنا سنبھال کے رکھنا۔ ایک کھجور کتنی کو قیمتی ہے؟ کیا دینارہ دی آمدی ہے؟ کیا ایک کھجور درہمہ دی آمدی ہے؟ کیا ایک کھجور سونا ویچ کے لئی جاندی ہے؟ کیا ایک کھجور چاندی بیچ کے لئی جاندی ہے؟ ایک کھجور کیا محلات ویچ کے خریدی جاندی ہے؟ ایک کھجور کیا بنگلے بیچے جاندے نے؟ ایک کھجور دی خاطر کیا زمینہ بیچیاں جاندیاں نے؟ ایک کھجور دی خاطر کیا سانو گڈیاں بیچنیاں پیندیاں نے؟ ایک کھجور دی خاطر کیا سانو اولاد دی قربانی دینی پیندی ہے؟ ایک کھجور دی خاطر کیا سانو ماں باپ دی قربانی دینی پیندی ہے؟ ایک کھجور دی خاطر کیا سانو گھر دے مال اسباب ویچنے پیندے نے؟ نہیں، ایک کھجور تے بندہ کلو کھجوراں لوے تے کسے نو 70 روپے دیاں ملدیاں نے، کسے نو 100 روپے دیاں ملدیاں نے، کسے نو 150 دیاں ملدیاں نے، کسے نو 200 دیاں ملدیاں نے۔ اللہ اکبر اللہ۔ اور انہاں دے وچوں ایک کھجور جڑی صحیح البخاری تے مسلم دی روایت میں بیان کرن لگا، فرمایا ایک کھجور جڑا بندہ اللہ دے رستے دے اندر کسی غریب نو دے چھڈے، کوئی اتنی قیمتی نہیں، ایک کھجور دوے میں او دی اتنی حیا کرنا، مالک فرماندے نے میں او دی اتنی قدر کرنا، میں او دا اتنا اہتمام تے انتظام کرنا، میں اوہی کھجور سنبھال کے رکھ لینا وا تے جدو حشر دا میدان لگے گا او ہوئی کھجور اس بندے دی میں او دی آپ پرورش کرنا، اس کھجور نو میں روز دن بدن بڑھائی جانا حتیٰ کہ قیامت والے دن اے بندہ کھجور صدقہ کرنے والا میرے دربار اندر آئے گا، اے انج دیکھے گا کہ جویں ایک پہاڑ نو نظر آئے گا، ربا اے پہاڑ نے کیاں دا کی دے؟ اللہ فرمان گے اے اوہی کھجور ہے جڑی تو دنیا تے کسی غریب نو دے کر کیا ہے، اج میں پہاڑ دی طرح تیریاں نیکیاں بنا کر کے تیری جنت دا سامان بنا چھڈیا ہے۔ اے ہے اللہ دی رحمت، اے ہے اللہ تعالیٰ دی شفقت تے الفت کہ نیکی چھوٹی، کئی بندے چھوٹیاں نیکیاں سمجھ کے او اینی کو نیکی کر کے کی کرنے، ساڈے کول کیڑا جناب مال اسباب ہے کہ اسی اللہ دے رستے چ دئیے تے تاں رب قبول کرے؟ نہیں، اللہ تعالیٰ تے تیری اے نیکی بھی قبول کر دے کہ تو رستے دے وچوں کوئی جناب مشکل کام نو آسان کر چھڈو، کہ اگر کوئی رستے چ کوئی ایسا کانٹا پئے کہ کسے نو چبھ نہ جائے، بندہ
اوہی اٹھا کے سیر تے کر چھڈے اللہ نو تے بھی نیکی بڑی پسند لگ دیئے۔ اللہ توجہ کرنا، غور کر دیا جانا۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے نو عمل کرم دی توفیق عطا فرمائے۔ جنہ جنہ دا دل کردہ ہے کہ اللہ توفیق عطا فرمائے او کہو آمین۔ اب توجہ کرنا، میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم درود دی بڑی برکت محبت دے نال پیار دے نال تشریف رکھو۔ اللہ تعالیٰ نے درود پاک اندر بھی بڑی برکت رکھی ہے۔ میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے پاک تے رب دا قرآن نازل ہو رہی ہے۔ سورہ جاسیہ 25واں پارہ اللہ فرماندے نے من عمل صالحا فلنفسہ ومن عمل ومن اساء فعلیہا ثم الی ربکم ترجعون۔ اللہ کی فرماندے نے، اللہ فرماندے نے من عمل صالحا فلنفسہ ومن اساء فعلیہا ومن اساء فعلیہا۔ فرمایا جیڑا مومن بندہ سب تو پہلا تے نیکی دی شرط مومن ہونا چاہیے۔ کوئی بھی نیکی کرنی ہے بندے دے دل اندر ایمان ہونا چاہیے، بندہ مومن ہونا چاہیے۔ نیکی کرم تو پہلا کنہ کو مومن رب دے قرآن دے کو اور مقامے اللہ فرماندے نے من عمل صالحا من ذکر او انثى وہو مؤمن فرمایا نیکی کرنے والا بندہ ہوئے چاہے نیکی کرنے والی عورت ہوئے وہو مؤمن ہونے مومن چاہیے نے، ہونے ایمان والے چاہیے نے، انہاں دے دل اندر ایمان موجود ہونا چاہیے، انہاں دے دل اندر مومنین دیاں نشانیاں ہونیاں چاہیے نے۔ کیڑا ایمان ہے میری اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے۔ ایک دیہاتی بندہ پینڈو آدمی سفر کردہ کردہ کئیاں دنوں دا بھوکھا سفر کردہ کردہ مدینے دے اندر پہنچ گیا ہے۔ آ کر کے دیکھے آؤ صحابہ کرام دا جم کٹا لگے آئے، صحابہ دے کولو پوچھ دے ایوکم محمد صلی اللہ علیہ وسلم مینوں دسو تواڈے رسول محمد کتھے نے صلی اللہ علیہ وسلم۔ صحابہ نے میرے پیغمبر دے والی اشارہ کیتا ہے، او بندہ او دیہاتی آدمی چلدا چلدا میرے پیغمبر دے کول آ گیا ہے، آ کر کے دو زن ہو کر کے بیٹھ گیا، بادب ہو کر کے میرے پیغمبر دے کول بیٹھ جاندا ہے، پوچھدا کی یہ توجہ اللہ اکبر اللہ رضا کردہ محبوبہ دسو نا ایمان کنوں کیا جامدہ ہے، ایمان کس چیز دا نام ہے؟ میرے آقا فرماندے نے تؤمن باللہ تؤمن باللہ، اللہ تے ایمان لے کر کے آنا ہے دا نام ہی ایمان ہے۔ اللہ دی ذات تے ایمان لے کے آنا، اللہ دی وحدانیت تے ایمان لے کے آ جاؤ، اللہ دی ربوبیت تے ایمان لے کے آ جا، اللہ دی مشکل کشائی تے ایمان لے کے آ جاؤ، اللہ دی حاجت روائی تے ایمان لے کے آ جاؤ، اللہ دی کل مختاری تے ایمان تو لے کے آ جائے دا نامی ایمان ہے۔ انہی کو گل پوچھئے نا اٹھ کر کے جان لگا، آقا فرماندے نے رک جا، تیرے شکل تو تیرے چہرے تو سفر دے اثار پہ نظر آمدے نے، کچھ وقت رک جا تیری خدمت کریے۔ کہنے لگا محبوبہ میں بڑی دوروں آیا مسافر بندہ باؤ، میں اتنا سفر کر کے آیا، میری بیوی بچے میرا انتظار پہ کر دینے، میں واپس جانا ہے، میرے جاندیاں میتے وقت لگنا ہے۔ اٹھیا اٹھ کر کے سواری تے سوار ہویا،
اے دیکھنا مومن دی قدر سواری تے سوار ہو یا جان لگاؤ این کر کے سواری تے سوار کھوم دی دیرے تھوڑا کو اگے جاندائے سواری دا پیر پھسلیا تے کوئی بندہ دیہاتی بندہ سواری تو گر کے اللہ نو پیارا ہو جاندائے اللہ نو پہنچ گیا صحابہ کرام دوڑے اس بندے وال اس بندے نو اٹھایا میرے پیغمبر دے کول پیش کیتا گیا میرے آقا دے وال دیکھی جاندے پینے تھوڑی کو دیر دیکھ کے میرے پیغمبر نے اپنی رحمت والے چہرے نو پیچھے کر لیا میرے پیغمبر نے چہرہ موڑ لیا تھوڑی دیر گزری میرے پیغمبر پھر ویکھن لگ پے صحابہ پوچھ دینے محبوبہ عجیب کم دیکھ آئے اتنی دوروں بندہ اتنی دوروں نیکی پوچھن واسطے آیا امام دیاں گلنا پوچھن واسطے آیا اللہ نو پیارا ہو گیا محبوبہ تسی اپنا رحمت والا چہرہ اس بندے تو کیوں پھیرے آئے میرے آقا فرمان دینے میں دے تو چہرہ نہیں پھیریا پتہ نہیں کبوں دا سفر کردہ مدینے دیاں گلیاں چاہ گیا اور اے پتہ نہیں کدوں دا پکھا پیٹ اندر کوئی چیز نہیں میں اے دے تو چہرہ تاں پھیریا اللہ تعالیٰ نو پتہ لگی نا اے بندہ گریا تے فوت ہو گیا کائنات دے رب نے آسمان تو فرشتیاں نو بھیجیا جنت دے پھل دے کر کے اللہ فرماندے نے میرے بندے نو جا کر کے کھلاؤ میرے بندے دے منہ اندر جنت دے انگور ڈالو نا آقا فرماندے نے جدو جنت دے پھل کھلائے جا رہے سن میں اپنے چہرے نو پیچھے کر لیا اللہ تعالیٰ نے انی قدر کی تھی ایمان والے دی من عمل صالحا من ذکر او انثى فهو مؤمن اللہ فرماندے نے نیکی کرنے والا مرد ہوئے تو بھی ایمان والا ہونا چاہیے نیکی کرنے والی عورت ہوئے تو بھی ایمان والی ہونی چاہیے مطلب کہ عقیدہ درست ہونا چاہیے عقیدہ غلط ہے اگر تیرے میرے عقیدے دے اندر کھوٹ موجود ہے اگر ساڑھے عقیدے دا بیڑا غرق ہو گیا ہے ساری زندگی اسی بڑیاں ریاستہ کر دے رہے ساری زندگی بڑیاں عبادتہ کر دے رہے رب نو سجدے کر دے رہے حج تے زکاتہ بھی ادا کر دے رہے اسی قرآن دیا تلاوتہ کیوں نہ کر دے رہے بڑا کچھ کر دے رہے ہیں اگر عقیدہ نہیں ٹھیک اگر ایمان رب تے نہیں ہے تمام زندگی دیاں نیکیاں تمام زندگی دے حج تمام زندگی دے عمرے تمام زندگی دیاں نمازاں کائنات دا رب ضائع کر کے جہنم نصیب کر چڑھ دائے صرف عقیدہ درست نہ ہوئے گا عقیدہ درست ہوئے گا اللہ تعالیٰ ساڑیاں نیکیاں بھی قبول کرے گا اسی نیکیاں بڑیاں کرنے ہیں لیکن مولانا ساڑیاں نیکیاں جاندیاں کتھے نے ساڑیاں برکتاں جاندیاں کتھے نے آئیے اسی اپنا عقیدہ درست کیجئے کہ اللہ تے ایمان لے کے آئیے توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دا نام آئے درود محبت نہ پڑھیا کرو میرے پاک پیغمبر علیہ السلام دے پیارے صحابی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے صحیح مسلم کتاب الصلاۃ دی روایت دے ابو ہریرہ فرماندے نے نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ میں بیان کی کرنا چاہنا ہو آج دا میرا عنوان کیے کہ عمل بالکل تھوڑا تے اجر بہت زیادہ ہو نیکی اتنی ساری تے رب کائنات اجر کتنا تا فرماندے نے اے تے ساڈا حسن زن ختم ہو گیا مالک کائنات تے اے تے ساڈیاں سوچاں دی اندر فطور آ گیا ہے کہ اللہ تعالیٰ دیاں نیکیاں بڑیاں بھی کرنے آپ تے قبول نہیں کیتیاں جاندیاں سونیاں میں تینوں اپنے پیغمبر دیاں صحیح روایتاں سنا باؤ نیکیاں چھوٹیاں تے اجر بڑا زیادہ آقا فرماندے نے جڑا بندہ میرے تے درود پڑھدا ہے اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید الاخر آقا فرماندے نے جڑا درود میرے تے بھیجدا ہے کائنات دا رب اس بندے
تے اپنی 10 رحمتاں فرما دیندے نے اللہ تعالیٰ اس بندے دے 10 درجے بلند فرما دیندے نے میرا مالک کائنات اس بندے دے 10 گناہ معاف فرما دیندے نے ایک باری درود پڑھیا اسی اگر 5 وقت کر کے فرضی نماز ادا کریے اللہ اکبر اللہ ہر نماز دی اندر 2 مرتبہ تے درود ضرور پڑھیا جاندا ہے اتحیات دی اندر بیٹھ کر کے درود پڑھیا جاندا ہے اگر سنن نوافل بھی پڑھیے تامی درود پاک نماز اندر پڑھیا جاندا ہے جڑا بندہ تے نماز دے تمام کردا ہے وہ بندہ تے روزانہ پتہ نہیں کنے مرتبہ درود پڑھدا ہے کائنات دا رب روزانہ اس بندے دیاں نیکیاں بھی عطا کر دینے اللہ تعالیٰ اس بندے تے 10 رحمتاں بھی عطا فرما دینے اللہ تعالیٰ اس بندے دے درجے بھی بلند فرما دینے کہنا محمد صلی اللہ علیہ وسلم کڈا سونا نام محمد دا اوے اس نام دیاں ریساں کون کرے کڈا سونا نام محمد دا اوے اس نام دیاں ریساں کون کرے اعزاز حلیمہ دائی دا او جنوں ملیا محبوب خدائی دا او دی چولی چوالی کو سر دا اس نام دیاں ریساں کون کرے اے نام و نامے جدے بارے رب نے کیا ہے اللہ فرماندے نے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایوہ الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما اللہ فرما دینے بے شک اللہ بھی درود پیج دے میں پیغمبر تے بے شک فرشتے بھی تے درود پیج دینے کائنات دے لوگوں تسی بھی درود پیجیا کرو چھوٹی نیکی اتنی زیادہ ٹائم تے نہیں لگتا درود پاک پڑھم تے ہے چھوٹے جے ورد نے تے اجر کتنا زیادہ سبحان اللہ اللہ اکبر اللہ اگے توجہ کرنا غور کر دیا جانا میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحیح بخاری دی اندر سیدنا سہل بن سعد رضی اللہ کو تعالیٰ عنہ تو روایت مرویے بیان کرتے نے جڑا بندہ 2 چیزاں دی مینوں گارنٹی دے دے میں انہوں جنت دی گارنٹی دینا وا 2 چیزاں دی جڑا بندہ گارنٹی دے دے میں انہوں جنت دی بشارت سنانا کیڑیاں 2 چیزاں زبان اور شرمگاہ اے 2 چیزاں دی جڑا منو ضمانت دے دے میں انہوں جنت دی ضمانت دے دینا وا کوئی اتنا بڑی جناب بڑا کوئی کام نہیں کرنا پیندا زبان چھوٹا جا ٹکڑا صرف انہوں کنٹرول کرنے اور شرمگاہ ایدی حفاظت کرنی ہے جو کہ مومن دا شیوہ ہے اے 2 چیزاں دی حفاظت اج دا مومن کر لے جنت دی بشارت میرے محبوب نے دے چھڑی ہے نیکی چھوٹی عمل چھوٹا ثواب بڑا زیادہ اللہ اکبر اللہ آؤ اپنی زبان دی حفاظت کریے اپنی زبان تو کسے چھوٹے بڑے نو محفوظ رکھیے اپنی زبان تو اپنے ماں باپ دی قدر کریے اپنی زبان تو چھوٹے نال شفقت نال پیش آئیے بڑے دادب کریے اپنی زبان تو محلے دارہ نو محفوظ رکھیے اپنی زبان تو اپنے ویران دا خیال کریے اپنی اس زبان تو اپنے رشتہ داران دے نال اچھا سلوک نال پیش آئیے اے ہوئی زبان ہے جڑی جنت چ لے کے جائے گی اے ہوئی زبان ہے جڑی سانو جہنم چ بھی لے کے جائے گی زبان دا اچھا استعمال کرانگے اے ساڑھے واسطے جنت دا سامان ہے برا استعمال کرانگے اے دے بل ہی اے دے تو پکڑ کے جہنم چ سٹے آ جائے گا اللہم اجرنا من النار اے توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم۔ حضرات تیزی وقار توجہ کر دیا جانا، غور کر دیا جانا۔ ایک دعا میں توانو دے کر کے جانا چاہنا، بڑا پیارا تحفہ ہو۔ صحیح بخاری مسلم دے اندر امام بخاری نے بھی اس روایت نو بیان کیتا ہے، امام مسلم نے بھی اس روایت نو بیان کیتا ہے۔ جگاں دے پیر علیہ السلام نے فرمایا جڑا بندہ اے کلمات یاد کر کے لے جانا، اللہ دی قسم اج دی گفتگو بڑی قیمتی بیان کر رہا ہوں۔ میرے آقا فرماندے نے جڑا بندہ اپنی زبان تو پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ اے تے بچیاں نو بھی یاد دے دعا، جے نہیں یاد تے یاد کر لو لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ جڑا بندہ روزانہ 100 مرتبہ دعا اپنی زبان تو ادا کر لیندا، 100 مرتبہ روزانہ، اللہ تعالیٰ اس بندے نو 100 نیکیاں عطا فرماندے نے، اللہ تعالیٰ اس بندے تو 100 برائیاں نو دور فرما دیندے نے۔ اور جڑا بندہ مسلسل، جڑا بندہ مستقل اس دعا نو پڑھدا رہندا ہے، کائنات دا رب اس بندے نو شیطان دے حملیاں تو بھی محفوظ کر لیندے نے۔ کنا فائدہ ہے دعا چھوٹی جئیے، سب تو بڑا دشمن تیرا تے میرا شیطان ہے، اللہ دے تو بھی سانو محفوظ کر لیندے نے۔ اللہ تعالیٰ 100 نیکیاں بھی عطا کر دینے، 100 برائیاں بھی عطا کر دینے۔ سوچیا جائے میں تے تو کلے تنہا بیٹھ جائے، پکڑ لئیے رجسٹر تے کیلکولیٹر بھی پکڑ لئیے، کاپی بھی پکڑ لئیے تے پینسل بھی پکڑ لئیے، اپنی زندگی جدوں دی ہوئی سنبھالیے، اپنے رجسٹر تے لکھنا شروع کر دئیے، اے بھی گناہ میں کیتا ہے، اے بھی برائی میں کیتی، 10 سال اندر بھی میں گناہ کیتے، 15 سال اندر میں بھی گناہ کیتے، 20 سال دی عمر ہو گئی تے میریاں برائیاں چو گزرے نے، 30 سال دی عمر ہے تے 30 سال ہی میں گناہ کردا رہیا، کسے نے لکھنا میری تے 40 سالہ عمر ہی گناہ چو گزری، کوئی لکھے گا میری 50 سالہ عمر ہی تے شرابیاں بندیاں نال گزری، کوئی لکھے گا میری 70 سالہ عمر گناہ دی اندر گزری ہے۔ ان کر کے رجسٹر لکھ دا جائے گا، کتے بھول بھی جائے گا، کتے صحیح بھی لکھ لے گا، کتے 2 صفحے لکھے گا، کتے 4 صفحے لکھے گا، کتے رجسٹر مک جائے گا، کسے دا رجسٹر پورا نہیں ہوئے گا۔ ہاں ہاں بیرا تو تے پل سکنا ہے، میں پل سکنا وا، ساڑیاں پینسلہ ختم ہو سکتیاں نے، ساڑیاں سیاہیاں ختم ہو سکتیاں نے، ساڑے رجسٹر دے صفحے مک سکتے نے، گناہ لکھ دیاں، اسی پل بھی سکنے ہیں کہ پرسوں کیڑا گناہ کیتا، اسی پل بھی سکنے ہیں کہ 5 سال پہلا کیڑا گناہ کیتا، لیکن ویرا اللہ دے مقرر کردہ فرشتے تے نہیں بھول سکدے، جڑے ہر وقت تیریاں میریاں برائیاں لکھ دے پے نے، او تے ایک وقت دی برائی رب نو پیش کرنگے۔ سونیا ویرا اس واسطے میں کہنا کہ روزانہ دیاں 100 بھی برائیاں مٹ گئیاں تے پھر بھی کوئی اتنا بڑا پار نہیں لتھ جانا۔ آ سونیا مستقل دعا پڑھیا کر، اللہ کو دعا کریا کر، ربا 100 دے حساب نال نہیں، اللہ لکھاں دے حساب نہ برائیاں تو پاک فرما دے۔ اللہ دے کولو رحمت دا سوال کرنا چاہیے، اے دیکھو دعا چھوٹی جئی تے اجر کتنا زیادہ۔ اگے توجہ کرنا، میرے اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میں قربان جاوا، اللہ اکبر، اللہ توجہ کر دیا جانا۔ ابو داؤد دی روایت بیان کر لگا، حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دینے کی فرما دینے، نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں اس بندے نو جنت دے کنارے دی بشارت دینا، اس بندے نو جنت دے کنارے تے محل دی بشارت
देना जड़ा बंदा लड़ाई दे बावजूद लड़ाई करदियां लड़ाई छड़ दवे जड़ा बंदा गुस्से दी अंदर करके अपने गुस्से नू खत्म कर छड़े फरमाया मैं उस बंदे नू जन्नत दे किनारे ते महल दी मैं बेशारत देना सुबहान अल्लाह। इंज करके लड़ाई पई हो रही है एक बंदे दा गुनाह नहीं दूजे बंदे दा गुनाह है ओ जड़ा बंदा गुनाहगार है ओदा फिर दिल करदा कि मैनू कुट्टी जावां मैं इदा ही सर फाड़ दियां मैं दी लत्त बात तोड़ दियां हालांकि गुनाह अपनाए हालां अगर दुआं दा गुनाह है एक बंदा कहंदा है मैं भी गुनाहगार आए भी गुनाहगार साडे दुआं दा कसूर है आपस अंदर लड़दे ने और कल्ले आप नहीं लड़दे बल्कि अपनियां फैमिलियां दी भी तबाही करदे ने अपने पिंडां दे पिंड तबाह करदे ने जेलां दी अंदर मामले चले जांदे ने लड़ाई करदियां एक बंदा आखे मेरा ते कसूर भी कोई नहीं कसूर इस दूजे बंदे दा एदे बावजूद लड़ाई छड़ दवे ओए मुद्दई लाख बुरा चाहे तो क्या होता है मुद्दई लाख बुरा चाहे तो क्या होता है वही होता है जो मंजूरे खुदा होता है। वो छड़ दे लड़ाई तू अल्लाह दी खातर लड़ाई छड़ेगा मेरे पैगंबर ने कहा मैं जन्नत दे किनारे ते महल दी मैं बिशारत देना। दूजे नंबर ते ओ आदमी जड़ा बंदा मजाक अंदर भी झूठ ना बोले मजाक अंदर भी जड़ा बंदा झूठ ना बोले ओनू मैं जन्नत दे वस्त महल दी बिशारत जड़ा बंदा मजाक अंदर भी झूठ छड़ दवे ते अजकल मजाक अंदर ते दूर दी बात है साडे कारोबार ही झूठ दे चलदे ने साडियां फैक्टरी झूठ दी बुनियाद ते बेचे जांदे ने ए ते मजाक अंदर जड़ा झूठ बोले ओनू क्या है अगर बच जाएगा मैं जन्नत दे दरमियान च तेनू महल दी बिशारत देना। कदे फरमाया ओ आदमी जिदा अखलाक अच्छा है जिदा अखलाक अच्छा है ओनू मैं जन्नत दे बुलंद दर्जे ते महल दी बिशारत देना वा। जिदा अखलाक जिदा अपने रिश्तेदारां नाल अपने अजीज़ो अकारब नाल अपने यारां सजना दे नाल बोलन चाल अच्छा है जिदा बोल मिठा है अल्लाह ताला ओनू जन्नत दे बुलंद मुकाम ते महल अता फरमानगे। अब तवज्जो करना मेरी और तो सामने पीरो मुर्शद जनाब मोहम्मद लड़ाई छड़ना भी कोई जनाब ये भी छोटा है अमल है करन अंदर कि बंदा चुप करके साइड ते हो जाए कोई इतना बड़ी मेहनत नहीं करनी पैंदी और मजाक करदियां का मजाक बड़े ने मजाक किवें दे एक औरत मेरे पैगंबर ली सलात व सलाम मेरे पैगंबर भी मजाक करया करदे सन। एक बूढ़िया औरत मेरे आका दे कोल आईए आके करदी अल्लाह दे पैगंबर जी ए पाक पैगंबर अलैहि सलातु व सलाम क्या बुढ़ियां भी जन्नत च जाने? आका फरमांदे ने बुढ़ियां जन्नत च और तुसी जाओगे वो बोलो तो सही बुढ़ियां जन्नत च इंशाअल्लाह असीं सारी जन्नत च जावांगे बोलो इंशाअल्लाह। मैं एक गल कहना कि असीं इंशाअल्लाह जन्नत च जावांगे ते बगैर किसी ब्रेक तो जावांगे कोई इंशाअल्लाह। जन्नत च जाना ते रस्ते च रुकना नहीं बड़ियां ब्रेकां दुनिया ते लग गई ने रब्बा सानू हुण जन्नत अता करी ते किते रोकी ना बगैर हिसाब ते जन्नत अता करी। ओ बुढ़ी नू फरमाया कि बुढ़ियां जन्नत च नहीं जाना। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम हंस भी रहे ने खामोश भी ने। वो बुढ़ी औरत रोन लग पई मायूस हो गई बेचारी परेशान हो गई। आका फरमांदे ने की होए तो कह लगी फिर असीं भी बुढ़े हो गए जे जन्नत च बुढ़िया नहीं जाना। आका फरमांदे ने बुढ़ी तू दुनिया ते होई है कल क़यामत वाले दिन तेनू भी रब जन्नत अता करेगा ते जवान करके अता करेगा कि जन्नत च किसी बुढ़िया होना ही नहीं। ये परेशानियां ते ये खुंडियां ते ये सोटियां ते ये लत्तां दियां बीमारियां ये कुर्सियां ते ये फुलां ये सारा कुछ इत्थे ही है। ये गोडियां दियां बीमारियां इत्थे ही ने। जन्नत दे विच हर इंसान ने जवान होना है। अल्लाह सानू जन्नत दियां जवानियां अता फरमाए। ए तवज्जो करना ए मजाक मेरे पैगंबर भी करते हैं लेकिन मजाक अंदर झूठ नहीं बोलना। ये ताई जन्नत दे दरमियान च महल मिलेगा और अखलाक भी अच्छा करना। तवज्जो मेरी तो सामने पीरो मुर्शद जनाब मोहम्मद
صلی اللہ علیہ وسلم۔ حضرات زیباکار توجہ کر دیا جانا، غور کرنا ذرا۔ سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ تو مروی ہے، اللہ دے قرآن تے غور کرنا۔ اللہ فرماتے نے من عمل صالحا فلنفسہ، اگر کوئی بندہ نیکی کر دے تے وہ اپنے ہی پڑا کر دے، کدو کسی دا پلا کر دے۔ ومن اساء فعلیہا، اگر برائی کر دے تے اپنی بیڑا غرق کر دے، کدو کسی دا بیڑا غرق کر دے۔ ثم الی ربکم ترجعون، نیکیاں کریا کر، برائیاں تو بچیا کر، تینو بھول گیا ہے اللہ دے ہاں تینو جانا پے گا، تینو موڑ کے رب کائنات دا سامنا کرنا پے گا۔ حضرت انس بن مالک فرماندے نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ روزانہ 3 مرتبہ، جڑا بندہ اللہ دے کولو رو کر کے جنت دا سوال کرے 3 مرتبہ، وہ اللہ دے کولو خلوص نیت ربا مینو جنت عطا فرما، اللہ مینو جنت عطا فرما، اللہ مینو جنت عطا فرما۔ میرے آقا فرماندے نے دنیا تے جنت دا سوال کردا اے، اوتھے رب دے میدان اندر، حشر دے میدان اندر جڑی جنت تے نا، اس بندے دے واسطے آپ کہندی ربا اینو میرے اندر لے کے آ، اللہ اینو میرے اندر لے کے آ، اللہ اینو میرے اندر لے کے آ۔ تے جڑا بندہ جہنم تو 3 مرتبہ پناہ منگدا اے، جڑا بندہ کہندا رب اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار، اللہم اجرنی من النار، اے کہنا رب نو اتنا پسند آندا اے کہ جہنم خود کہن لگ پیندی رب اس بندے نو میرے تو بچا لے، اللہ اس بندے نو میری اگ تو بچا لے۔ عمل چھوٹا تے دیکھ ذرا دا اجر کتنا زیادہ، جنت آپ کہندی میرے اندر آ، ویکھ عمل چھوٹا جی آپ تے فائدہ کتنا، جہنم آپ کہندی رب نو میرے کولو بچا۔ میں تینو کیڑیاں رب دیاں صفاتاں سناواں، میں تینو کیویں دساں کہ کائنات دا رب سانو تے پکڑ پکڑ کے آپ معاف کردا پیا اے۔ اوے حی القیوم مولا تیرا میرا، میرا تیرا سب دا حاجت روا اے، حی القیوم مولا سب دا حاجت روا اے، منگیو دے کول بندیا بن کے او دا گدائے، حی القیوم مولا سب دا حاجت روا اے۔ 10 ماہ دے پیٹ اندر تینو روزی ہے کس پچائی، 10 ماہ دے پیٹ اندر تینو روزی ہے کس پچائی، او جس رب دے نال بے وفائیاں کردا پیاں اے انہیں تیری کنی قدر کیتی، 10 ماہ دے پیٹ اندر تینو روزی ہے کس پچائی، سوہنی تے پیاری صورت 10 تینو ہے کس عطائی، اس مہربانو چھڑ کے نہ در در تے سر جھکائے، حی القیوم مولا میرا تیرا، تیرا میرا سب دا حاجت روا اے۔ میں قربان جاواں توجہ کرنا میرے اور تو سامنے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، توجہ کرنا غور کر دیا جانا۔ تو آڈی تے میری اماں جان ام المؤمنین اماں جی جویریہ بنت حارث رضی اللہ تعالیٰ عنہ بیان فرمان دیا نے، ایک دن نبی پاک میرے گھر دی اندر آ گئی نے نا، فجر دی نماز پڑھ کے میں مصلی تے بیٹھیاں، میرے آقا پھر چلے گئے اور میرے آقا دوبارہ پھر آئے نے، چاشب دا وقت گزر گیا، میرے آقا نے پھر منو مصلی تے دیکھیا ہے۔ اللہ اکبر، خواتین اسلام تو زیوی کر دی اندر مصلی بچھایا کر، تیرا خامد مسجد دی اندر جام دے، تو اپنے کرنوی مسجد دی جگہ دے دیا کر، تیرا خامد سر دا صحیح مسجد دی اندر جام دے، رب نو سجدہ کرنا واسطے، تو اے نہ کیا کروں میں دے انتظار اندر بے رما، تمہیں تے نماز پڑھیا کر، تمہیں تے میرے پیغمبر دا کلمہ پڑھیا ہے، تمہیں تے اپنی 4
دیواری دی اندر جائے نماز بچھایا کر تمہیں تے مسلے تے پہ کر کے رب نو منایا کر کنی کو دیر بے وفائیاں کنی کو دیر جفاواں رب دے نال نیکی کر چھوٹی بھی کریں گی تے رب تینوں بڑا جتا کرے گا اماں جی جویریہ پوری مؤمنین دی ماں پورے مؤمنین دی ماں اماں جویریہ فرماندیاں نے میں مسلے تے بیٹھیاں نبی پاک چاشب دا وقت گزرے اب دوبارہ کر دی اندر آئے نے میرے آقا فرماندے نے جویریہ پیاری تسی پھر مسلے تے بیٹھیاں ہو او دو دا میں گیا ہزے بھی مسلے تے بیٹھیاں ہو میرے آقا فرماندے نے جدو دیاں بیٹھیاں جو بھی پڑھیا عمل کیتا جڑا بھی ذکر کیتا اے تمام فجر تو لے کر کے چاشب دے وقت تک چاشب دا وقت کوئی جناب 7 دے درمیان دے اندر آ جاندہ ہے آپ غور کرو نا آج کل نماز 5:30 تو پڑھی جاندی ہے 2 گھنٹے بندہ بیٹھا رہے پتہ نہیں کی پڑھدا رہندا ہے اللہ دے کولوں پتہ نہیں کی منگدا ہے اس وقت دے اندر آقا فرماندے نے میں تینوں ایسا عمل نہ دسا جڑا اے تمام وقت تو زیادہ غالب آ جائے گا تمام وقت تو زیادہ تینوں فائدہ عطا کرے گا جی محبوب دسو نا میرے آقا فرماندے نے سبحان اللہ و بحمدہ عدد خلقہ و رضا نفسہ و زینت عرشہ و مداد کلماتہ و مداد کلماتہ اے 5 لفظ جڑے نے نا اے جڑا بندہ دا کر لیندا ہے فجر تو لے کر کے چاشب دی نماز تک اگر بندہ مسلے تے بیٹھ کر کے دعا کری جائے صرف ایک مرتبہ کلمہ پڑھ لے اللہ اس وقت نالو بھی زیادہ کائنات دا رب اجر عطا فرما دیندے نے اللہ اکبر اللہ میں قربان جاواں توجہ کرنا غور کردیاں جانا آخری باتاں کر رہی ہیں میری اور تو سامنے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرماتے ہیں جڑا بندہ بخاری مسلم دی روایت ہے جڑا بندہ کسی اپنے مسلمان ویر دی نماز جنازہ واسطے جائے گا کنا کو ٹائم لگے گا محلے جی پتہ لگ دے نماز جنازہ دا کئی لوگ تے سفر کر دینے تے جام دینے رشتہ داران دی نماز جنازہ اندر اللہ اکبر تے کئی محلے دی اندر کئی فوتگیاں ہندیاں نے جڑا بندہ نماز جنازہ چ شریک ہو جام دے میرے آقا فرماندے نے کائنات دا رب ایک قرات دا ثواب عطا کر دینے محبوبہ قرات کنوں کیا جام دے آقا فرماندے نے احد پہاڑ دا پتہ جنا اے جتنا پہاڑے اللہ اے دے برابر اس بندے نیکیاں عطا کر دینے عمل چھوٹا جی آؤ جنازہ پڑھیا جام دے تے 5 تو 10 منٹ اندر ختم ہو جام دے آ سونیا احد پہاڑ دا سفر کر کے وہاں منو 5 تے 10 منٹ اندر کہ 5-10 منٹ دا اجر رب تینوں احد دے برابر دمدا پیائے اور میں کی کما رب دیاں وفاواں تینوں کیویں نہ سناوا عمل تو چھوٹے چھوٹے کرنے تے رب کائنات تینوں اجر اتنا زیادہ عطا کر دینے عمل تو نکے نکے کرنے تے کائنات تے درب کیویں تینوں اپنے قریب کر دینے اللہ کو اکبر اللہ تے جڑا بندہ قبرستان اندر بھی جائے گا جا کر کے دفن اندر اپنی جناب شمولیت کرے گا اللہ تعالیٰ 2 احد پہاڑ دے برابر انہوں ثواب عطا کر چھڑے گا سبحان اللہ ایک اور روایت توجہ کرنا میرے آقا فرماندے نے جڑا بندہ 5 وقت دی نماز پڑھے اور ہر نماز تو بعد آیت الکرسی پڑھے آیت الکرسی پڑھ دے ہو اور نمازاں بھی پڑھ دے ہو کہ کوئی نہیں نماز پڑھو گے تو آیت الکرسی بھی پڑھو گے جڑا بندہ 5 وقت دی نماز پڑھ دے ہر نماز تو بعد آیت الکرسی پڑھ دے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم فرمایا جڑا بندہ آیت الکرسی پڑھ دے او دے تے جنت دے درمیان اندر صرف موت دا ہی فرق رہ جاندا ہے ادھر مریا نہیں ادھر جنت آتا ہو گئی سبحان اللہ عمل چھوٹا جیا آیت الکرسی 1 منٹ اندر بندہ مکمل کر لیندہ کیوں جی 1 منٹ اندر تے میں دسنا وا کہ زمین تو لے کے آسمان تک کنا مسافہ ہے حدیث اندر آمدہ ہے کہ 500 سال اگر براق تے سفر کیتا جائے تے تاں پہلا آسمان آمدہ ہے
تے اے 1 منٹ اندر آیت الکرسی پڑھ کے تے رب دے جنتاں چ چلا جائے تے ہور کی چاہیے؟ چھوٹی جی نیکی، عمل چھوٹا جیا اور ادا ثواب اتنا زیادہ، نیکیاں تے بڑیاں زیادہ نے۔ حضرات ذی وقار میرے آقا علیہ السلام نے فرمایا ہے، میں کافی سارے میں جناب کافی مواد لے کے آیا سا لیکن میں مکمل نہیں کرانگا، وقت دے ملحوظ خاطر رکھ دیاں۔ میرے آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ دن دے وقت کسے بیمار دی بیمار پرسی واسطے جائے، اور بیمار دا پتہ لیا کرو، بیماراں دے کول جایا کرو، اللہ تعالیٰ تمام بیماراں نو شفا عطا فرمائے۔ بیمار دا پتہ کیوں نہیں لین جاندے؟ ہن تے جناب رواج بن گیا ہے، نالے بیمار دا پتہ لین جاؤ تے نالے بیماری بیچارے نو ٹینشن پئی ہوندی ہن میں انہاں واسطے پکاواں کی؟ ہاں جی، ہن میں جوس لے کے آواں کہ بوتل لے کے آواں؟ تے پتہ آپ او دا لین گئے تے سانو چاہیے نا اندے واسطے پھل فروٹ جناب، سانو چاہیے جوس لے کے، اگر وہ کچھ کرن لگم تے آکھو صرف گلاس لے جوس اسی لے کے آئے ہیں۔ انج دا اگر ساڈا اخلاق ہو جائے، رب کعبہ دی قسم اسی محمد دے سچے امتی بن جائی صلی اللہ۔ نالے بیمار دا پتہ لین جائیے تو نالے وہ کولو کھا پی کے تن تنا کے واپس۔ جڑا بیمار دا دنے پتہ لین جائے، فرمایا شام تک کائنات دا رب 70,000 فرشتہ دے تے مقرر کر لیندا ہے جڑا اس بندے دی بخشش واسطے دعاواں کردا رہندا۔ اس تو ود کے ہور اجر کی میرے پیغمبر نے سنا نے۔ اور جڑا شام نو جائے کسے بیمار دا پتہ لین، ہاں جی، اور او دا پتہ لے کے بیمار پرسی کر کے واپس آ جائے، فرمایا دن چڑھ دے تک 70,000 فرشتہ او دی بخشش دی دعا کردا۔ بیمار او سی تے پتہ اسی لے کے آئے ہیں تے ساڈے لئی فرشتے دعاواں کردے پئے نے۔ ہور نیکیاں نکیاں نکیاں تے اتنے زیادہ اجر ہور کتھوں لبن گے؟ اے میرے پاک پیغمبر علیہ السلام دیاں رحیمیاں تے آپ علیہ السلام دیاں شفقتاں جڑے سانو اتنے پیارے عمل دس کر کے چلے گئے نے۔ اللہ دے کولو دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ میرے سمیت سانو سارے نو کما حق ہو عمل کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ سچے دلوں سانو ریاکاری تو محفوظ کر کے تمام چھوٹیاں بڑیاں نیکیاں تے عمل کرم دی توفیق عطا فرمائے۔ انشاءاللہ میں آئندہ خطبے جمعے دا عنوان بھی دس دیواں، انشاءاللہ آئندہ خطبے جمعۃ المبارک دے اندر گناہ چھوٹے تے ووال انہاں دے بڑے بڑے وڈے انشاءاللہ یہ بیان کیتا جائے گا۔ دوست احباب وقت دے نال تشریف لے آنا، اللہ دے کول دعا ہے میں جو کچھ بیان کیتا اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔